الحمد لله ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الف لام را تلك آیات الكتاب المبین انا انزلناه قرآنا عربيا لعلكم تعقلون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة
مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم فخر بنی آدم عارف کیف و کم شاہ والا حشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اس مسجد دے امام اور خطیب اہل سنت حضرت مولانا علامہ قاری محمد نواز چشتی قادری صاحب اور عزیزان و احباب مسلمان اللہ تعالی جل جلالہ و عمن والہ دی ذات بابرکات دا بے حد و بے حساب شکر ہے کہ جس پروردگار عالم دی ذات بابرکات نے سانو اشرف المخلوقات وچ پیدا کرن تو علاوہ اپنے پیارے حبیب نبی کریم رؤوف الرحیم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر پیدا فرمایا. قرآن مجید اللہ تبارک و تعالی دی لا ریب کتاب ہے جدیاں 7 منزلاں اینا بچے نے کتھاں تے بٹھا دو پراں اندر یا باہر. قرآن مجید فرقان حمید جدیاں 7 منزلاں نے 30 سپارے اور 114 سورتاں تے 540 رکوع نے 6666 آیات بینات نے. انہاں آیات بینات دے وچوں چند الفاظ میں تلاوت کیتے نے. اللہ رب العالمین دی ذات بابرکات نے ارشاد فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون کہ اس قرآن پاک نو اسی نازل فرمایا وے عربی زبان دے وچ تاکہ تسی سمجھو.
تاکہ تسی غور و فکر کرو. قرآن مجید قرآن پاک دے ناماں دے وچوں ایک نام ہے. قرآن پاک دے بہت اسماء گرامی نے. مفسرین کرام نے قرآن پاک دے بہت اسماء گرامی لکھے نے اور انہاں اسماء دے وچوں انہاں ناماں دے وچوں ایک مشہور و معروف قرآن پاک دا نام ہے قرآن. لفظ قرآن حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ تفسیر کبیر دے وچ تحریر فرماندے نے کہ لفظ قرآن یا تے قارئن تو مشتق ہے یا قراءتن تو مشتق ہے یا قرنن تو مشتق ہے. یہ ترے لفظاں تو لفظ قرآن بنیا ہے. قارئن، قراءتن اور قرنن. انہاں جملیاں تو لفظ قرآن اخذ کیتا گیا ہے. لفظ قرآن یا قارئن تو مشتق ہے یا قراءتن تو مشتق ہے اور یا قرنن تو مشتق ہے. اے ہے کوئی بچہ جڑا انہاں نوں ایک جگہ تے بٹھا کے سارے بچیاں نوں آرام دے نال لفظ قرآن پہلے نمبر تے قارئن تو مشتق ہے. قارئن دا معنی ہے جمع. قرآن پاک نو قرآن پاک اس واسطے کہا جاتا ہے کہ اس قرآن پاک دے وچ اولین تو لے کے آخرین تک جو کچھ ہو چکے ہے، جو کچھ ہو رہا ہے اور جو کچھ قیامت تک ہوئے گا یا قیامت والے دن ہوئے گا، روز ازل تو لے کے روز ابد تک سارے دے سارے علوم اللہ تبارک و تعالی نے قرآن پاک وچ ذکر فرما دیتے ہیں. سارے دے سارے علم، سارے دے سارے حالات اور سارے دے سارے واقعات دا اجمالی طور پہ یا صراحتاً یا کنایتاً قرآن پاک وچ انہاں سارے علماں دا ذکر جڑا ہے وہ موجود ہے. یعنی سارے دے سارے علم اللہ تبارک و تعالی نے قرآن پاک وچ جمع فرما دیتے ہیں اور قرآن پاک سارے علماں دا مجموعہ ہے. اس واسطے اس قرآن پاک نو قرآن پاک کہا جاتا ہے. یعنی جدے وچ ہر قسم دا علم موجود ہے، ہر چیز دا علم موجود ہے. کوئی بھی علم قرآن پاک تو باہر نہیں. علم شریعت، علم حقیقت، علم طریقت، علم معرفت، علم لدنی، علم اول، علم آخر، علم سائنس، علم فزکس، علم کیمسٹری، علم بایولوجی، علم سائنس، علم سیاست، ہر قسم دے علم جڑے نے وہ قرآن پاک وچ اللہ تبارک و تعالی نے جمع فرما دیتے ہیں. اور دوسرے نمبر تے قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالی نے ایک لفظ استعمال فرمایا بھی جس لفظ نو مسلمان کہا جاتا ہے. اور مسلمان عرب وچ بھی نے، عجم وچ بھی نے، مشرق وچ بھی نے، مغرب وچ بھی نے، شمال وچ بھی نے، جنوب وچ بھی نے. اور انہاں مسلماناں دے ملک الگ الگ نے، انہاں دے صوبے بھی الگ الگ نے، انہاں دے شہر بھی الگ الگ نے، انہاں دیاں تحصیلاں بھی الگ الگ نے، انہاں دے کھانے بھی الگ الگ نے اور انہاں دے مشروبات بھی الگ الگ نے، انہاں دے ملبوسات بھی الگ الگ نے، انہاں دے معقولات بھی الگ الگ نے، انہاں دیاں زباناں بھی الگ الگ نے. کوئی صورت بھی ایسی نہیں سی جدی وجہ تو انہاں نو کٹھیا کیتا جاندا. لیکن قرآن پاک ایک ایسی کتاب ہے، اس قرآن پاک دی وجہ تو اللہ تبارک و تعالی نے پوری دنیا دے مسلمانوں کو کٹھیا فرما دیتا ہے. عرب دے مسلمانوں کو، عجم دے مسلمانوں کو، مکے دے مسلمانوں کو، مدینے دے مسلمانوں کو، پاکستان دے مسلمانوں کو، ہندوستان دے مسلمانوں کو، مشرق دے مسلمانوں کو، مغرب دے مسلمانوں کو، شمال دے مسلمانوں کو، جنوب دے مسلمانوں کو، امریکہ دے مسلمانوں کو، افریقہ دے مسلمانوں کو، پوری دنیا دے مسلمانوں کو ایک
ایک تھان دے اوتے جمع کرن دا اور کوئی ذریعہ اور کوئی سبب نہیں سی، لیکن اللہ تبارک و تعالی نے اپنے پیارے محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اوتے قرآن نازل فرما کے ساری دنیا دے مسلمانوں جمع فرما دیتا ہے۔ بولو، ساری دنیا دے مسلمانوں جمع فرما دیتا ہے۔ مثال کے طور پہ شہد ہے نا، شہد یہ مختلف پھلاں دا رس ہے، گلاب دے پھل دا رس، گلاب دے پھول دا رس، چمبیلی دے پھول دا رس، کلی دے پھول دا رس، رات دی رانی دن دا راجا، یہ مختلف پودے جڑے نے مختلف پودیاں دے پھلاں دا رس ہے، اور یہ چوسیا کنا وے شہد دیاں مکھیاں نے، انہاں دے ذائقے الگ، انہاں دیاں تفسیراں الگ۔ گلاب دا پھل او دا رس ہے وہ بھی کوڑا وے، چمبیلی دے پھل دا رس ہے وہ بھی کوڑا ہے لیکن وہ دی تاثیر الگ ہے۔ اسی طرح کلی ہے، وہ دا پھل ہے وہ دی تاثیر، وہ دے رس دی تاثیر بھی کوڑی ہے لیکن ذائقہ الگ ہے۔ ان سارے پھلاں دا رس جڑا ہے سارے کوڑے نے لیکن تاثیر اور ذائقے انہاں دے الگ الگ نے۔ انہاں پھلاں دے رس نو چوسن والی ایک شہد دی مکھی ہے، اور انہیں جدو چوسیا مختلف پھلاں دا رس جدو چوسیا تے چوسدیاں حدیث پاک دے مطابق شہد دی مکھی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اوتے درود و سلام پڑھنا شروع کر دیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے درود و سلام پڑھیا تے درود و سلام دی برکت دے نال اللہ تعالی دی ذات بابرکات نے پھلاں دے کوڑے رس نو شہد وچ تبدیل فرما دیتا۔ یہ تاثیر جڑی ہے وہ بدل دیتی، کیوں؟ اس واسطے یہ شہد دی مکھی چوسن والی ہے تے نالے چوس دیے پئی تے نالے نبی پاک علیہ السلام اتے درود و سلام بھی پڑھ دیے، اور درود و سلام دی برکت دے نال یہ سارے پھلاں دا رس جڑا وے نا او دی تاثیر بدل دے ہویا بنیا کی شہد، تے شہد کوڑا نہیں ہوندا، شہد میٹھا ہوندا ہے۔ یعنی یہ پھل، یہ پھلاں دے رس نے نا یہ جمع ہو گئے ایک تھان دے اوتے جمع ہوئے تے درود پاک دی برکت دے نال اللہ تعالی دی ذات بابرکات نے انہاں رساں نو شہد دی شکل دے دیتی۔ اسی طرح ساری دنیا دے مسلمان الگ الگ، انہاں دے لباس بھی الگ نے، انہاں دی زباناں بھی الگ نے، لیکن اللہ تبارک و تعالی دے قرآن نے ساری دنیا دے مسلماناں نو جمع فرما دیتا، اکٹھے فرما دیتا۔ کتھے؟ حج دے موقعات ہوتے میدان عرفات وچ اکٹھے فرما دیتا۔ اس وقت چند دنوں تو بعد حج دیاں پروازاں شروع ہونے والیاں نے، لوگ حرمین شریفین دی حاضری دے واسطے جان والے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ حاضری دین واسطے جان والے نے۔ حاجی حضرات تیاریاں کردے نے پے، اپنے حج دے شیڈول دا انتظار پہ کردے نے، کچھ دنوں تو بعد انہاں دی حاضری جڑی ہے شروع ہو جانی ہے۔ لیکن جدو یہ ساری دنیا دے مسلمان جنہاں دے لباس بھی الگ جدو میدان عرفات وچ پہنچن گے، انہاں دا ساریاں دا لباس بھی ایک ہی ہو جاوے گا۔ احرام بنیا ہوئے گا، ایک چادر لک بنی ہوئے گی، ایک چادر موڈے دے اوتے اوڑی ہوئے گی، تے کھبا موڈا کجیا ہوئے گا تے سجا موڈا ننگا ہوئے گا، سر بھی ننگا ہوئے گا۔ یہ پوری دنیا دے مسلمان جمع نے میدان عرفات وچ۔ یہ کسے دی بولی انگریزی، کسے دی بولی پشتو، کسے دی بولی فارسی، کسے دی بولی پنجابی، کسے دی بولی اردو، کسے دی بولی عربی، کسے دی بولی اجمی، کسے دی بولی پشتو، کسے دی بولی فرانسی سی، کسے دی کوئی بولی ہے، کسے دی کوئی بولی ہے۔ میدان عرفات وچ ساریاں دیاں بولیاں بھی ایک ہی ہو گئی ہیں، لباس ایک، زبان ایک، میدان عرفات وچ ساریاں دا لباس ایک ہے اور زبان بھی ساریاں دی ایک ہے۔ تے پردے کینے پہ پاویں کوئی انگریزی بولدا ہے، پاویں کوئی پنجابی بولدا ہے، پاویں کوئی اردو بولدا ہے، پاویں کوئی فارسی بولدا ہے، پاویں کوئی پشتو بولدا ہے، پاویں کوئی سندھی بولدا ہے، پاویں کوئی ہندی بولدا ہے، پاویں کوئی بولی بولدا پیا، لیکن میدان عرفات وچ ساری جا کے مل کے پڑھ دینے پے لبیک اللہم لبیک
آخو سبحان اللہ، پیار دی زبان نال کہہ دو سارے سبحان اللہ، محبت کی زبان نال کہہ دو وہ سبحان اللہ۔ ایک تھان دے اوتے میدان عرفات میں جمع ہو کے، یعنی اپنی یگانگت اور یکتائی اور اپنی یکسوئی، اپنے اتفاق اور اپنے اتحاد کا اعلان پہ کر دے میں پوری دنیا دیو کافروں، پوری دنیا دیو یہودیوں، پوری دنیا دیو عیسائیوں، پوری دنیا دیو مجوسیوں، پوری دنیا دیو غیر مسلموں، پوری دنیا میں رہن والے ہندوؤں، پوری دنیا میں رہن والے سکھوں، پوری دنیا میں رہن والے ہندوؤں کے عیسائیوں کے نصرانیوں، سنو دیکھو مسلمانوں والے مسلمان میدان عرفات میں سارے کٹھے ہو گے، ایک لباس سفید رنگ دا اور لکھے دا ایک لباس پہن کے اعلان پہ کر دے رہے اسی ساری دنیا دے مسلمان ایک، اسی ساری دنیا دے مسلمان اتفاق نہ رہ رہے ہیں، اتحاد نہ رہ رہے ہیں، سارا لباس بھی ایک ہے، ساری زبان بھی ایک ہے، بولو ساڈا لباس بھی ایک ہے تو ساری زبان بھی ایک ہے، اسی پوری دنیا دے مسلمان ایک تھان دے اوتے جمع ہو کے اتفاق اور اتحاد دا اعلان پہ کرنے ہاں۔ اور پھر حج تو علاوہ جدو 5 وقت دی نماز پڑھی دی، 5 وقت دی نماز جدو امام صاحب پڑھاندے نے مسلے تو کھلوندے نے، ایک صف 2 صفا 3 صفا 4 صفا پیچھے بن جاندیاں نے، فجر دی ہوے، ظہر دی ہوے، عصر دی ہوے، مغرب دی ہوے، عشاء دی ہوے، جمعہ ہوے، عید الفطر ہوے، عید الاضحیٰ ہوے، کوئی نماز ہوے جماعت میں پڑھی جا رہی ہے، نماز تراویح ہوے جماعت میں پڑھی جا رہی ہے، فجر ہوے، ظہر ہوے، عصر ہوے، مغرب ہوے، عشاء ہوے، جدو جماعت نہ نماز پڑھی جا رہی ہے نا، پھر سارے نمازی مل جل کے کٹھیا قیام پہ کر دینے، کٹھیا رکوع کر دینے پہ، کٹھیا سجدہ کر دینے پہ، کٹھیا قوما کر دینے پہ، کٹھے جلسہ کر دینے پہ، اور کٹھے مل جل کے قاعدہ پہ کر دینے، نماز دے ارکان کٹھے ادا کرنا، اس گل کی دلیل ہے اے مسلمان بھرا جڑے جمع ہوئے نے سارے مختلف نہیں بلکہ سارے کٹھے نے، کٹھا رکوع پہ کرتے ہیں، کٹھے سجدہ پہ کرتے ہیں، کٹھا قیام پہ کرتے ہیں، کٹھا قاعدہ پہ کرتے ہیں۔ نماز بھی سانو اتفاق تے اتحاد دا درس دیندی ہے، بولو 5 وقت کی نماز جماعت نال ادا کرنا سانو اتفاق دا اور اتحاد دا درس دیندی ہے۔ بیت اللہ شریف دا حج سانو اتفاق دا اور اتحاد دا درس دیندا وے۔ جس وقت حاجی حضرات طواف کعبہ پہ کرتے ہیں، کٹھے طواف کعبہ کرتے ہیں، صفا مروہ دی صحیح کرتے ہیں، کٹھے کر دینے پہ، شیطان نو کیکریاں مار دینے پہ تے کٹھے مار دینے پہ، میدان عرفات وچ حج دا رکن اعظم ادا پہ کرتے ہیں، کٹھے ادا پہ کرتے ہیں، اور میدان مینا دے وچ قربانی پہ کرتے ہیں تے کٹھے ادا پہ کرتے ہیں، اور میدان مزدلفہ دے وچ اللہ تبارک و تعالی دی بارگاہ چ حاضر ہو کے اپنے گناہاں دی معافی منگدے نے پے تے کٹھیاں منگدے نے پے۔ ایویں اتفاق اتحاد اسلام نے سانو ایسا چیزاں دتیاں، نماز دی شکل وچ، حج دی شکل وچ، روزے دی شکل وچ، زکات دی شکل وچ، ایسا چیزاں اسلام نے سانو دتیاں جنہ چیزاں دے ذریعے اسی کٹھیاں ہونے ہاں، اسی اتفاق دا اور اتحاد دا اعلان کرنے ہاں کہ مسلمان آپس میں کٹھے نے، مسلمان آپس میں اتفاق نہ رہنے نے، مسلمان آپس میں اتحاد نہ رہنے نے۔ 5 وقت کی نماز دا رکوع، سجدہ، قوما، قیام، رکوع، سجود سانو اتفاق تے اتحاد دا درس دیندا وے، اور اللہ تبارک و تعالی دا قرآن بھی سانو اتفاق اور اتحاد دا درس دے رہا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک اتفاق اور اتحاد دا درس دے رہی ہے، اور حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک میں ارشاد فرمایا اتبعوا الصواعق العظمہ، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا بڑی جماعت دی پیروی کرو، بڑی جماعت دی پیروی کرو۔ کیوں؟ اس واسطے حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میری امت نو اللہ تبارک و تعالی گمراہی تے جمع نہیں کردا، اللہ تبارک و تعالی میری امت نو ہدایت دے اوتے جمع فرماندا، گمراہی دے اوتے جمع نہیں فرماندا، میری امت نو اللہ تبارک و تعالی ہدایت دے اوتے جمع فرماندا وے۔ تے وڈی جماعت کیڑی ہے؟ وڈی جماعت او نبی کریم علیہ الصلوۃ والسلام دے
صحابہ کرام کی جی پیروی کرتی ہے، جی تابعین کی پیروی کرتے ہیں، جی تبع تابعین کی پیروی کرتے ہیں، ائمہ دین مجتہدین بزرگاں دین اولیاء کاملین کی جی پیروی کرتے ہیں، انہاں دی جماعت وڈی جماعت ہے، انہاں دی جماعت سواد اعظم جماعت ہے۔ اس واسطے رب العالمین کی ذات بابرکات نے بھی اور حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بھی سانو اتفاق دا اور اتحاد دا درس دیتا ہے۔ یہ قرآن پاک دا فیصلہ ہے اور اے حدیث پاک دا فیصلہ ہے۔ اور جس وقت اے بیبیاں ماواں بہناں مسلمان اپنے گھراں وچ جھاڑو دیندیاں نے نا، یہ بوکر دے 2-4 تیلے کڈ کے الگ رکھ لے جان، انہاں دی طاقت تھوڑی ہے، ہور نال ملا لے جان طاقت ود جاوے گی، ہور نال ملا لے جان طاقت ہور ود جاوے گی، ہور نال ملا لے جان طاقت ہور ود جاوے گی۔ وہ پھر جو بھی اگے کیڑا کوڑا وغیرہ جو بھی ہولا پارا تلکا وغیرہ جو بھی کوڑا وغیرہ وہ سب ہون کے وہ لے جاتے تے جو 2-4 تیلیاں دے نال بوکر بیری جاوے صفائی کیتے جاوے تے وہ تیلے ٹوٹ جان گے، جھاڑو دے تیلے ٹوٹ جان گے۔ اے 5 انگلاں نے، اے 5 انگلاں دی 5 انگلاں نوں الگ الگ رکھیا جاوے، چیچی دی طاقت الگ، انگلی دی طاقت الگ، جہدے وچ انگوٹھی پہنی جاندی ہے وہ دی طاقت الگ، وڈی انگلی دی طاقت الگ، شہادت والی انگلی دی طاقت الگ، انگوٹھے دی طاقت الگ۔ اگر انگلوں الگ الگ ماریا جاوے تو سٹ بجے گی مگر تھوڑی بجے گی، اگر 2 انگلیں مل جان طاقت بچ جائے گی، 3 انگلیں مل جان طاقت بچ جائے گی، 5 انگلیں مل جان طاقت اور زیادہ بچ جائے گی۔ وقت گزر گیا پاکستان کی تاریخ دے وچ جدو سن 1965 موقع آ رہا ہے، چند دنوں تو بعد یہ موقع آ رہا ہے 6 ستمبر سن 1965 وچ جدو انڈیا دے نال پاکستان دی جنگ ہوئی، اللہ رب العالمین دی ذات بابرکات نے پاکستانی فوجاں نو اسی طرح فتح تے کامیابی عطا فرمائی سی جس طرح خدا تعالی نے میدان بدر وچ مسلمانوں نو فتح عطا فرمائی۔ میدان بدر وچ 1000 کافر دے مقابلے وچ اللہ تعالی دی ذات بابرکات نے 313 مجاہدوں نو فتح عطا فرمائی تھی۔ یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا، کہ ان کے پاس 2 گھوڑے تھے زرہے 8 شمشیریں، کہ ان کے پاس 2 گھوڑے تھے زرہے 8 شمشیریں، کہ ان کے پاس 2 گھوڑے تھے زرہے 8 شمشیریں، پلٹنے آئے تھے یہ لوگ دنیا بھر کی تقدیریں، آخو سبحان اللہ۔ جناب سرور عالم نے کی افراد کی گنتی، جناب سرور عالم نے کی افراد کی گنتی، تھی ساری 313 فقط تعداد کی گنتی، لیکن قرآن پاک کا کی فیصلہ ہے، کم من فیاتن قلیلاتن غلبت فیاتن کثیراتن باذن اللہ۔ اللہ تعالیٰ نے فرمایا کئی مرتبہ، 1 مرتبہ نہیں، 2 مرتبہ نہیں، 3 مرتبہ نہیں، کئی مرتبہ چھوٹیاں چھوٹیاں جماعتاں وڈیاں وڈیاں جماعتاں تے غالب آ جاندیاں نے اللہ تعالیٰ دے حکم دے نال۔ 1 مرتبہ 2 مرتبہ 4 مرتبہ نہیں، کم من فیاتن قلیلاتن غلبت فیاتن کثیراتن باذن اللہ، بہت مرتبہ چھوٹیاں چھوٹیاں جماعتاں وڈیاں وڈیاں جماعتاں تے غالب آ جاندیاں نے۔ شرط کی ہے؟ شرط یہ ہے رب العالمین نے فرمایا وَلَا تَهِنُوا
ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین. جنہاں دے دلاں وچ اللہ دے قرآن دی محبت ہے ذرا اچھی آواز نال کہہ دو سبحان اللہ. ذرا پیار نال کہہ دو سبحان اللہ. ولا تہنوا ولا تحزنوا، غم نہ کرو فکر نہ کرو جو ہو گیا وہ تے غم نہ کرو، اگوں فکر کرو اگوں کی کرنا ہے. وانتم الاعلون، اللہ مومنوں نو فرماندا وے پیا تسی پریشان نہ ہو، اللہ تعالی تانوں غلبہ عطا فرماوے گا. شرط کی ہے؟ شرط ہے کہ ان کنتم مؤمنین. اور تواڈے وچ اگر ایمان دی رتی ہے تواڈے وچ اگر ایمان دا جذبہ ہے تے تانوں گھبران دی پریشان ہون دی لوڑ نہیں. اللہ بھی تواڈے نال ہے، اللہ دا رسول بھی تواڈے نال ہے. تے مجاہداں نوں اللہ تعالی نے فتح عطا فرما دتی. مجاہد کی نہیں سن 313، کافر کنے سن 1000، لیکن رب العالمین دی ذات بابرکات نے بے مثال فتح عطا فرما دیتی. تے تھوڑا جا وقت گزریا ہے سن 1965 وچ جدوں صدر ایوب نے سنیا انہاں دی للکار نو سنیا انڈیا دیا فوجاں نو ویکھیا یہ کی کردیاں پھردیاں نے، انہاں چیلنج کیتا تے صدر ایوب نے آکھیا ویکھو اے ہاتھ والے، ویکھو اے ہاتھ والے، اے 5 انگلاں نے، 5 انگلاں نو کیتا جاوے الگ الگ، انہاں دیاں طاقتاں الگ نے، لیکن اگر انہاں نو ملایا جاوے تے بن جاتا مکہ. اور ہندو قوم نے کس قوم کو للکارا ہے؟ ہم مسلم قوم ہیں، جانتے نہیں یہ 5 انگلیاں مل جائے تو ایک مکہ بن جاتا ہے. اے 4 صوبے تے 5واں کشمیر، اے 5 چیزوں 5 صوبے مل جائے تو پھر ہمیں کوئی دنیا کی طاقت شکست نہیں دے سکتی. اے 5-7 منٹ کی تقریر کی تھی. اللہ رب العالمین کی ذات بابرکات نے پاکستانی فوجوں کو ایسا جذبہ عطا فرمایا، ایسا شعور عطا فرمایا. پھر ہویا کہ اللہ دے نبی بھی پاکستانیاں فوجاں دے نال تے اللہ تعالی دے ولی بھی پاکستانی فوجاں دے نال مل گئے. جناب حبیب کبریا علیہ الصلوۃ والسلام، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ اور بڑے بڑے بزرگان دین اولیاء کاملین نے پاکستانی فوجاں دی غیبی امداد فرمائی کدے نال؟ اللہ دے حکم دے نال. بولو اللہ تعالی دے حکم دینا. رب العالمین دی ذات بابرکات نے میدان بدر دے اندر مجاہدین بدر دی امداد فرمائی تے اپنے فرشتیاں دے نال ایک مقام دے تے رب العالمین نے فرمایا بخمسۃ آلاف من الملائکہ، دوجے مقام دے خدا تعالی نے فرمایا بآلاف من الملائکہ، بخمسۃ آلاف من الملائکہ، بخمسۃ بثلاثۃ، ایک جگہ تے فرمایا بثلاثۃ، ایک جگہ تے فرمایا بخمسۃ. رب العالمین دی ذات بابرکات نے فرمایا میں 3000 فرشتیاں دے نال یا 5000 فرشتیاں دے نال میں مجاہدین بدر دی غیبی امداد فرمائی ہے. اور رب العالمین دی ذات بابرکات نے سن 1965 دے وچ پاکستانی فوجاں دی امداد اپنے نبیاں نال کیتی سی تے اپنے ولیاں نال کیتی سی. وجہ کی سی؟ وجہ ایسی دل وچ ایمان سی. بولو دل وچ ایمان سی. تے جے ساریاں طاقتاں مل جان، چیچی دی طاقت، انگوٹھی والی انگلی دی طاقت، وڈی انگلی دی طاقت، شہادت والی انگلی دی طاقت، انگوٹھے دی طاقت، یہ ساریاں 5 طاقتیں آپس میں مل جان اللہ تعالیٰ نے پاکستان کو فتح تے کامیابی عطا فرما دیتی. اس وقت اگر دیکھا جائے اسلام دے وچ تے پاکستان دے وچ تے قرآن دے وچ کسے شے دی کمی نہیں. ہر چیز قرآن پاک دے وچ موجود ہے. اور اللہ تعالیٰ دی ذات بابرکات نے بڑے بڑے قدرتی وسائل پاکستان کو عطا فرمائے. پاکستان کو بڑے بڑے قدرتی وسائل اللہ تبارک و تعالیٰ نے عطا فرمائے نے. کمی کس چیز دی ہے؟ کمی صرف اور صرف امانت داری دی، کمی صرف وفا دی ہے، کمی صرف دیانتداری دی ہے. یہ ساریاں کمیاں ختم ہو جائے تے مسلمان پوری دنیا وچ سپر طاقت ہے. اس واسطے اتفاق دی بڑی برکت ہے، اتحاد دی بڑی برکت ہے. تے سانو اتفاق کرنا چاہیے.
سانو اتحاد کرنا چاہیے اور پھر اتفاق کنوں کرنا چاہیے جھوٹے نو جھوٹ چھڑ کے سچے نال مل جانا چاہیے چور نو چوری چھڑ کے امانت دار نال مل جانا چاہیے خیانت کرنے والے نو خیانت چھڑ کے امانت دار دے نال اتفاق کر لینا چاہیے تے اتفاق وچ بڑی برکت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک وچ ارشاد فرمایا اگر تسی مل جل کے کھاؤ مل جل کے پیو ایک بندے دا کھانا دو واسطے کافی ہو جاتا ایک بندے دا جڑا کھانا ہے نا وہ دو واسطے کافی ہو جاتا تے جے دو دا کھانا ہوے تے چوں واسطے کافی کیوں نہیں ہو سکتا اتفاق دی برکت ہے نا اتحاد دی برکت ہے نا کہ تھوڑی شے ہوے گی اگر اتفاق نال استعمال کیتی جاوے اتحاد نال استعمال کیتی جاوے تے اللہ تعالیٰ تھوڑی چیز دے وچ برکت پیدا فرما دیندا ہے اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک مسلمان 10 کافراں تے بھاری ہے 10 مسلمان 100 کافراں تے بھاری نے تے 100 مسلمان 1000 کافراں تے بھاری نے کی وجہ ہے وجہ ہے کہ جس طرح انہاں نے نماز پڑھن واسطے صف بنائی تے صف سیدھی کیتی موڈے نال موڈا لایا کندھے نال کندھا لایا صف کیتی سیدھی اسی طرح میدان جہاد وچ جہاد کے واسطے کافروں کے سامنے سب بنا کے کھڑے ہو جان مل جل کے کھڑے ہو جان موڈے نال موڈا لا لین شانہ بشانہ دوش بدوش انہاں کافروں کے نال جہاد کرن تے اللہ تبارک و تعالی سلوک دی برکت نال اتفاق دی برکت نال اتحاد دی برکت نال اللہ تعالی تھوڑے مسلمانوں کو بہتے کافراں تے کامیابی عطا فرما دیندا تے سانو اللہ تعالی دا قرآن نبی پاک نے صلوات و سلام دا فرمان یاد رکھنا چاہیے اور حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی سچی محبت اپنے دل وچ دا چراغ روشن کرنا چاہیے مل جل جائیے نبی پاک نے صلوات و سلام دی غلامی وچ جمع ہو جائیے حضور علیہ الصلوۃ والسلام دی فرما برداری وچ جمع ہو گئے تو پھر کی کہیے ایک دوسرے نو کہ دونوں عالم مقصود گر آرام ہے دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے اس کا دام تھام لو جس کا محمد نام ہے یہ کامیابی تے دونوں جہاناں دی عزت تے قبر دی عزت تے حشر دی عزت اگر ہے وے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی دے وچ رزق وچ برکت اگر ہے وے تے حضور دی غلامی وچ عزت وچ اگر برکت ہے وے تے حضور علیہ الصلوۃ والسلام دی غلامی دے وچ اور سانو دونوں جہاناں وچ کامیابیاں دے تاج اگر پہنائے جانے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی دی برکت نال پہنائے جانے اس واسطے سانو چاہیے اسی اپنے آپ دی اصلاح کریے جڑیاں ساڈے وچ کمیاں نے انہاں نوں ختم کیتا جائے جڑیاں ساڈے وچ کوتاہیاں نے انہاں نوں ختم کیتا جائے اور ایک دوجے نال در گزر کر کے غلطی بندے کو ہو جاتی ہے یہ نہیں کہ بندے کو غلطی نہیں ہو جاتی بندے کو غلطی ہو جاتی ہے بندہ کوئی فرشتہ نہیں ہے فرشتے کو غلطی نہیں ہوتی انسان کو غلطی ہوتی ہے بندہ کوئی فرشتہ نہیں نہ میں فرشتہ ہاں نہ تھوڑے وچوں کوئی فرشتہ ہوے ساڈے وچوں کوئی بھی فرشتہ نہیں اسی سارے انسان بیٹھے ہوئے ہیں اسی سارے خدا تعالیٰ دے گناہگار بندے بیٹھے ہوئے ہیں غلطیاں ہو جاندیاں نے لیکن اپنی غلطیاں دی اصلاح کرانی چاہیے توبہ کرنی چاہیے اللہ کو معافی منگنی چاہیے اور ایک دوجے نال اگر درگزر کیتا جاوے ایک دوجے نال اگر درگزر کیتا جاوے تو پھر اللہ تعالیٰ سلوک عطا فرماندا ہے اللہ تعالیٰ اتفاق عطا فرماندا ہے اگر اللہ تعالیٰ اتحاد عطا فرماندا ہے اس واسطے سانو مل جل کے دین دا کام کرنا چاہیے مل جل کے قرآن پاک دی خدمت کرنی چاہیے مل جل کے دین دی خدمت کرنی چاہیے مل جل کے یہ اقرار کرنا چاہیے بلکہ اللہ تعالیٰ کی بارگاہ سے دعا کرنی چاہیے کہ یا اللہ سانو تو زندگی عطا فرمائیے پتہ نہیں
بہتی لنگ گئی ہے، تھوڑی رہ گئی ہے، یہ کوئی پتہ نہیں چند سال نے یا چند مہینے نے یا چند ہفتے نے یا چند دن نے یا چند راتاں نے یا چند صبح نے یا چند شاماں نے یا چند سال نے، یہ کوئی پتہ نہیں۔ آن والے ایک سال کا بھی پتہ نہیں، آن والے ایک سال کا بھی پتہ نہیں کہ سا اندر ہے باہر آنا کہ نہیں آنا، سا باہر ہے اندر جانا میں کہ نہیں جانا، نہ تسی جانتے ہو نہ میں جاننا وا، لیکن یہ خیال کرنا چاہیے کہ پتہ نہیں زندگی بہت ہی لنگ گئی ہے تے تھوڑی رہ گئی ہے، لیکن جنی باقی زندگی رہ گئی ہے وہ زندگی نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی وچ گزارن دی کوشش کرو، حضور علیہ الصلوۃ والسلام دی غلامی وچ گزارن دی کوشش کرو۔ کوئی دن کوئی رات کوئی صبح کوئی شام سادہ حضور علیہ الصلوۃ والسلام دی غلامی تو بغیر نہیں گزرنا چاہیے، تے آپس وچ سلوک ہوے، آپس وچ اتفاق ہوے، آپس وچ اتحاد ہوے، تے پھر یہ دعا کیتی جائے اللہ تعالیٰ دی بارگاہ وچ کہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائے، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائے، یہی ہے آرزو تعلیم قرآن عام ہو جائے کہ ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے، کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے، یہی مقصد ہے دنیا سے جہالت دور ہو جائے۔ میں محلہ فیض عالم ٹاؤن دے مسلمان بہن بھراواں دا بہت بہت شکریہ ادا کرنا وا کہ رب العالمین دی ذات بابرکات نے سانو تانوں سارے نو توفیق عطا فرمائی، اسی سارے آپس وچ سلوک نال اتفاق نال اتحاد نال اج مل جل کے جمعے دی نماز ادا کرنے آ۔ آکھو سبحان اللہ، آکھو الحمدللہ، سارے مل کے آکھو الحمدللہ، اللہ تعالیٰ دا شکریہ ادا کردے ہوئے کہہ دو الحمدللہ۔ یہ سلوک دا ہونا، اتفاق دا ہونا، اتحاد دا ہونا بڑی خدا تعالیٰ دی نعمت ہے۔ تے میں محترم جناب چودھری نور الدین صاحب اور جناب چودھری برکت مہر صاحب اور چودھری اختر صاحب اور ریاض صاحب اور جناب حاجی محمد الیاس صاحب اور جناب محمد شاکر صاحب، بھائی بشیر صاحب اور دیگر احباب دا میں بہت بہت مشکور ہاں، شکریہ ادا کرنا وا کہ رب العالمین دی ذات بابرکات نے تواڈے ذریعے ساڈے ذریعے ساڈے مسلمان بھراواں نو سانو سارے نو اللہ تبارک و تعالی نے اتفاق دی اور اتحاد دی دولت عطا فرمائی ہے، اور جامع مسجد خیر الورا اور مدرسہ خیر الورا دا نظام چلان واسطے سانو اللہ تبارک و تعالی نے اے اتفاق دی نعمت عطا فرمائی ہے، تے سانو ہن مل جل کے اے دین دا کام کرنا چاہیے وے، کیونکہ مل جل کے دین دا کام کرن وچ کامیابیاں نے، نفرتاں ایک دوجے دے دلاں وچوں ختم ہونی چاہیے نے، وڈیاں دے اوتے وڈیاں دا ادب کیتا جاوے، چھوٹیاں تے شفقت کیتی جاوے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک وچ ارشاد فرمایا من لم یرحم صغیرنا ومن لم توقر کبیرنا لیس منا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا ساڈے وڈیاں دا ادب نہیں کردا تے ساڈے چھوٹیاں تے جڑا بندہ شفقت نہیں کردا، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ ساڈے وچوں نہیں۔ تے وڈا بندہ ہے کسی لحاظ نال بھی عمر دے لحاظ نال وڈا ہوے پھر بھی ادب کرو، علم دے لحاظ نال وڈا ہے پھر بھی ادب کرو، عمل دے لحاظ نال وڈا ہوے پھر بھی ادب کرو، عقل دے لحاظ نال وڈا ہوے پھر بھی ادب کرو، تے عمر دے لحاظ نال چھوٹا ہے شفقت کرو، علم دے لحاظ نال چھوٹا ہے پھر بھی شفقت کرو، سمجھ شعور دے لحاظ نال چھوٹا ہے شفقت کرو۔ اے ساریاں چیزاں جڑیاں نے مد نظر رکھ کے یہ چیزاں اگر مل جل کے دین دا کام کیتا جاوے تے پھر اللہ تبارک و تعالی عزت بھی عطا فرمائے گا تے رزق وچ برکت بھی عطا فرمائے گا تے کامیابیاں بھی عطا فرمائے گا۔ خدا تعالی دی ذات بابرکات اس مسجد نو بھی آباد فرمائے، اس مدرسے نو بھی آباد فرمائے، تے جنہ دوستاں بھراواں نے کوشش کر کے صلح کیتی ہے یا صلح کرائی ہے یا اس کار خیر دے وچ حصہ پایا یا شامل ہوئے نے، اللہ تعالیٰ سارے نو مدینے شریف دی حاضری نصیب فرما دے۔ حج دا موقع ماشاءاللہ قریب ہے اور اے خدا تعالیٰ سانو اے سعادت مندی عطا فرمائے تے شرف عطا فرمائے کہ ایک وقت ایسا بھی ہوئے خدا تعالیٰ سانو سارے نو مدینے شریف لے جاوے، حرمے کعبہ خانے کعبے دا طواف ہوندا ہوے، خانے کعبے دا دیدار ہوندا ہوے اور ادھر مدینے شریف وچ حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ حاضر ہو کے اپنے سر دیاں اکھاں
دی نظروں دے نال گنبد خضرا نو چم چم کے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود و سلام پڑھیا جاوے. تو جمعے دی نماز ہن تسی ادا کرنی ہے. جمعے دی نماز ادا کرن تو بعد جڑیاں جمعے دی سنتاں نے نا یہ بھی یاد رکھو 4 سنتاں پہلا نے تے 6 سنتاں بعد وچ نے. اس تو بعد 2 نفل نے. جمعے دیاں کل رکعتاں نے 14. 4 سنتاں پہلے پھر 2 فرض جماعت دے نال پھر 4 سنتاں پھر 2 سنتاں پھر 2 نفل. یہ جمعے دیاں رکعتاں نے. تو جمعے دی نماز سنتاں نفل سارے مکمل کر کے سب تو پہلے آپس وچ نہیں آپس بعد وچ سب تو پہلے اسی مل جل کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرنا. آکھو انشاءاللہ. جمعے دی نماز تو بعد آپس وچ سارے ملو. جمعے دی نماز تو بعد آپس وچ مصافحہ کرو معانقہ کرو. جمعے دی نماز سانو درس اتفاق دیندی ہے درس اتحاد دیندی ہے. کوئی بھی نماز ہوے نا ہر نماز تو بعد آپس میں ملنا صحابہ کرام دی سنت ہے اور نماز وچوں سانو اتفاق دا اور اتحاد دا سبق ملتا ہے. تو جمعے دی نماز جڑی ہے یہ تے کوئی خصوصی نماز ہوئی نا. نماز تو بعد تسی آپس وچ ملن تو پہلے سب تو پہلے مدینے شریف دی حاضری دا تصور کر کے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ صلوۃ والسلام دا نذرانہ پیش کرنا ہے. اس تو بعد دعا خیر ہوے گی. دعا خیر تو بعد پھر اسی آپس وچ ایک دوجے نوں ملنا میں. خدا تعالی سانو اس تو زیادہ آپس وچ سلوک پیار محبت اتفاق اتحاد عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سنتا صاحب حضرات